مجھ کو پہچانو میرے شہر کے اچھے لوگوں، مجھ کو پہچانو میرے شہر کے اچھے لوگوں، میں اسی شہر کا سردار بنا تھا پہلے۔ اور میرے ایوان کے اگلے شاعر جناب ثاقب گولوی صاحب سے گزارش ہے کہ وہ آئیں اور اپنا کلام پیش کریں۔ پنجابی ادب کے وارث پیر سید بابے کل شاہ سرکار نے ایک مصرے کے تضمین پیش کر رہا نظم کی صورت ہے کہ مرنے کان نہ جوگ سہیڑی عشق دے کینٹھے باغ، مرنے کان نہ جوگ سہیڑی عشق دے کینٹھے باغ، مرنے کان نہ کچیاں اتے ٹھلے وچ دریا، مرنے کان نہ پتھراں وچوں کھٹ کے آندی نار۔ ساجد صاحب، مرنے کان نہ پتھراں وچوں کھٹ کے آندی نار۔ زہر بادشاہ، مرنے کان نہ یار دی خاطر ہس کے پیتی زار، مرنے کان نہ رلے بھلے اندر مارو تھل، مرنے کان نہ صدراں آلے پھندے پائے گل، مرنے کان نہ پیری پائی لاجاں دی زنجیر، مرنے کان نہ سینے جھلے برچے نیزے تیر، ثاقب اڈ اڈ مار دھمالاں آکھے پاپا شور، بلے شاہ اسا مرنا آئی اور پیا کوئی ہو۔ بلے شاہ بہت شکریہ شعر کے ڈبدے ادھ وچکار دا منظر، ڈبدے ادھ وچکار دا منظر، روے پار خوراک اور رشتیاں اندر سودے بازی، رشتیاں اندر سودے بازی، گھر دے وچ بازار دا منظر، رشتیاں اندر سودے بازی، گھر دے وچ بازار دا منظر۔ اور ایک غزل پیش خدمت ہے کہ دکھ درداں دا مارو تھل تے تھل وچ میں، سے کوئی کافی بھی سیکنڈ، دکھ درداں دا مارو تھل تے تھل وچ میں، اس بھی گل وچ سو ول تے ول وچ میں، اس بھی گل سو ول تے ول وچ میں، اور میری گل رل بان دی گل تے گل وچ او۔ زہر بادشاہ، میری گل رل بان دی گل تے گل وچ او، اس دی گل انکار دی گل تے گل وچ میں، اس دی گل انکار دی گل تے گل وچ میں، اور نت ایک سازش پچھے اس دا ہاتھ، نت ایک سازش پچھے اس دا ہاتھ، دکھ تو اکھ وچ ہن دی چھل تے چھل وچ میں، دکھ تو اکھ وچ ہن دی چھل تے چھل وچ میں، اور میرے مسئلے سرفراز ضیاء صاحب، میرے مسئلے ساری زندگی مسئلے رہے، پر اس دا ہر مسئلہ حل تے حل وچ میں، پر اس دا ہر مسئلہ حل تے، اور میں گمنام ہمیشہ دے لئی اس باروں، میں گمنام ہمیشہ دے لئی اس باروں، اس دے چار چفیرے ٹل تے ٹل وچ، اس دے چار چفیرے ٹل تے ٹل وچ میں، اور آدھی کوڑ کپاڑ تے لارے لپے دا، آدھی کوڑ کپاڑ تے لارے لپے دا، ہر ایک اج دا مطلب کل تے کل وچ،
ہر ایک کاج دا مطلب کل اور ثاقب ٹنگے راندے سا حالات کروں سولی اتے ہر ایک پل تے پالے میں اور چیر ویکھنا کہ میں زین بادشاہ تہاڈی نظر چہرے کہ میں وارث شاہ دی ہیراں تے بل شاہ میں وارث شاہ دی ہیراں تے میاں صاحب دی سیف ملوکاں میں وارث شاہ دی ہیراں تے میاں صاحب دی سیف ملوکاں پر درد فرید دا سوز سخن باہودی ہودی ہو کا میں وارث شاہ دی ہیراں تے میاں صاحب دی سیف ملوکاں پر درد فرید دا سوز سخن باہودی ہودی ہو کا اور سکھ مہر محبت مہرن دی سکھ مہر محبت مہرن دی مادھولال دی ساج دی چوکاں اور صد ثاقب شاہ منصور دتے بل شاہ دے عشق دی کوکاں صد ثاقب شاہ دی مہربانی جناب اور ایک بالکل نمی گل نمی نہیں لیکن کسی آج تک میرے خیال بیان نہیں کہ ہر کان پیار ضروری ہے آخری دوش ہے ہر کان پیار ضروری ہے واجب فرض کفایا نہیں ہر کان پیار ضروری ہے واجب فرض کفایا نہیں کسی شخص نے پیار دی معافی ہے قرآن حدیث آیا نہیں اور اے پیار مغز عبادت دا اے پیار مغز عبادت دا افسوس خطیب دسایا نہیں او ثاقب لوگ جہنمی ہیں جنہ پیار دا فرض نبھایا نہیں جنہ پیار دا فرض نبھایا نہیں اور آخری چہرے کہ او ثاقب غزل پنجابی دی ادا مطلع غزل دی جان ہے او ثاقب غزل پنجابی دی ادا مطلع غزل دی جان ہے ادے انگ ڈھنگ شیر مزید اس دے ہر شیر دی وکھری شان ہے ادے انگ ڈھنگ شیر مزید اس دے ہر شیر دی وکھری شان ہے کہ ادے ناز تخیل خیال بنے الفاظ بنی مسکانے انمول تہب نایاب جئی تخلیق جگ حیران